السلام علیکم، ست سری اکال دوستو تے مترو۔ لاہور وچ 2 ہفتے پہلے جیہڑی عالمی پنجابی کانفرنس ہوئی ہے، کیا اس نے مزہ کروایا یار، کیا اس نے چس کرائی۔ دوستاں دے کمنٹ دیکھ رہیا سی، میں خود ہی اپنا کمنٹ لیٹ کیتا سی۔ میں دیکھاں کتنے کو لوک محبت کرنے والے ہے اس کانفرنس نوں، لیکن مزہ آ گیا۔ مہمان بڑی دوروں دوروں، کینیڈا، امریکہ، انڈیا چوں آئے سی، بڑے قابل عزت سارے مہمان۔ پنجابی زبان دی اکٹھ، اس دا جیہڑا طریقہ کار سی یا جیہڑا ایہدا سانوں اس دا رزلٹ نظر آیا، اوہ بڑا مزے دا ہے۔ خاص طور تے جیہڑے سارے پنجابی زبان نوں پروموٹ کرنے واسطے اکٹھے ہوئے مہمان، اوہناں دا وی شکریہ۔ تے اس پروگرام دے آخر تے جیہڑا بوٹا شاکر صاحب دا اک بڑا زبردست گیت سلیم البیلا صاحب نے گایا ہے، جتھے مرضی وسدے پنجابی، دلاں چ پنجاب وسدا ہے، اوہنے تے پنجابی دیاں ساڈیاں روحاں ہی تازہ کر دتیاں نیں۔ تے اللہ کرے، رب کرے، اسیں اس طرح دیاں کانفرنساں وی کردے رہیے تے اپنی ماں بولی نوں اسے طرح ہی مان دیندے رہیے۔ شکریہ۔ ساڈے سراں اتے پگ سوہنی لگدی، سارا ہی جہان دسدا۔ جتھے مرضی پنجابی ہون وسدے، دلاں چ پنجاب وسدا۔ او جتھے مرضی پنجابی ہون وسدے، دلاں